اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت اماں عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا حدیث پاک دے راویہ نے آپ فرمادیاں نے ایک دن امام الانبیاء نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے عائشہ کل قیامت والے دن لوگاں دے 3 طرح دے اعمال نامے ہون گے۔ تو میں پوچھا یا رسول اللہ کس طرح؟ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ پہلے نمبر تے انہاں لوگاں دا اعمال نامہ کہ جنہاں نو خالق کائنات نے ارشاد فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار۔ پہلے لوگ او ہون گے کہ جنہاں نو اللہ تبارک و تعالیٰ دی ذات نے ارشاد فرمایا کہ یقیناً جو شریک بنایا گیا جنہوں نے اللہ تبارک و تعالیٰ کے ساتھ ان لوگوں پر جنت حرام ہے اور جہنم ان کا ٹھکانہ ہوگا۔ اور فرمایا کہ جنہ لوگاں نے اللہ تبارک و تعالیٰ دی ذات دے نال کسی نو شریک ٹھہرایا ایک او لوگ ہون گے، اور دوسرے لوگ او ہون گے انہاں دا نامہ اعمال ہوئے گا دوسری قسم کہ جنہاں نے دنیا دے اتے اللہ تبارک و تعالیٰ دے جڑے حق نے جڑے اللہ تبارک و تعالیٰ دے حقوق نے انہاں نو اللہ تبارک و تعالیٰ ترک کیتا ہوئے گا۔ تو پیارے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے عائشہ اللہ تبارک و تعالیٰ دی ذات انہاں لوگاں دی مغفرت فرما دے گی، یعنی کہ جنہاں لوگاں نے اللہ تبارک و تعالیٰ دے حق ادا نہیں کیتے ہوئے، یعنی جنہاں نے نماز روزہ حج یا کوئی نیک عمل نہیں کیتا تو خالق کائنات انہاں لوگاں دی مغفرت فرما دے گی۔ اور تیسرے نمبر تے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ عائشہ تیسرے نمبر تے انہاں لوگاں دا نام اعمال ہون گے کہ جنہاں لوگاں نے دنیا دے اتے لوگاں دے نال زیادتیاں کیتیاں لوگاں دے نال اچھا برتاؤ نہیں کیتا، لوگاں دا حق ماریا، لوگاں دیاں چگلیاں کیتیاں، لوگاں دے اتے ظلم کیتا۔ اے عائشہ تیسرے نمبر تے او لوگ ہون گے کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات انہاں لوگاں نو انی دیر تکرا معاف نہیں کرے گا جنی دیر تکرا جنہ لوگاں دے اتے زیادتیاں کیتیاں ہون گیا جنی دیر تکرا او لوگ نہ معاف کرن گے۔ پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ کل قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ دی ذات محشر دے میدان دے اندر یہ آواز لگائے گا کہ اے لوگو سنو کہ میں تانوں اپنے حقوق معاف کر دیتے، جاؤ میدان محشر دے اندر چلے جاؤ، جنہ لوگاں دے اتے ظلم کیتا، جنہ دے اتے زیادتیاں کیتیاں، جنہ دے حق مارے انہاں لوگاں دے کولو جا کے معافی مانگ لو۔ اگر او لوگ تانوں معاف کر دیندے نے تو تواڈے واسطے جنت ہے، اگر او لوگ تانوں معاف نہیں کر دے تو پھر تواڈے واسطے جہنم ہے۔ اتنے حدیث مبارکہ ایک اور یاد آ گئی، میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ پتہ ہے میری امت دا سب نالوں مفلس شخص کون ہے؟ تو صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ او جن دے کول درم و دینار نہیں۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا نہیں صحابہ او نہیں بلکہ او شخص ہے کہ جن دے کول ڈھیر ساریاں نیکیاں نے، حج بھی کیتے، زکوٰۃ بھی ادا کیتی، نمازاں بھی پڑھیاں، نوافل بھی ادا کیتے، لیکن جدو نامہ اعمال اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے گا بہت ساریاں نیکیاں نے، جدو اللہ دی بارگاہ دے اندر وہ شخص پیش ہوئے گا تو بہت سارے لوگ جمع ہو کے آن گے کہ یا رب العالمین انہیں میرے اتے زیادتی کیتی، انہیں میرا حق کھادا، انہیں میرے نال فلاں ظلم کیتا۔ تو اللہ تبارک و تعالیٰ دی ذات پھر اتنے درم و دینار نہیں ہون گے، اللہ تبارک و تعالیٰ اس انسان دیاں نیکیاں انہاں دے نامہ اعمال دے اندر دے دے گا کہ جنہ دے اتے ظلم کیتے۔ پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا پھر اس انسان دیاں نیکیاں ختم ہو جان گیاں اور دوسری طرف لوگ او کھڑے ہون گے کہ جنہ دا اس نے حق ماریا، جنہ دی زمین دے اتے قبضہ کیتا۔ پھر اللہ تبارک و تعالیٰ دی ذات انہاں لوگاں دے گناہ اس شخص دے نامہ اعمال دے اندر دے دے گا، اور حتیٰ کہ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ وہ شخص اس طرح اپنے ہاتھ دے اندر کشکول پھڑ کے نیکی دی ول لوگاں دے ول جائے گا کہ مینوں اللہ واسطے کوئی نیکی دے دیو، لیکن میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے عائشہ وہ معاشر دا
ਮੈਦਾਨ ਹੈ, ਉੱਥੇ ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਹਰ ਕਿਸੇ ਨੂੰ ਨਫਸੋ ਨਫਸੀ ਦਾ ਆਲਮ ਹੋਏਗਾ। اور اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا ڈیروں نیکیاں لے کے جان دے باوجود بھی وہ لوکاں دے گناہاں دے دب تھلے آ کے اللہ تبارک و تعالیٰ اس انسان نو جہنم دے اندر بھیج دے گا۔ پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اے میرے صحابہ، دنیا دے اتے اگر کسے دے نال معاملات نے، انہاں معاملات نو اتنے دنیا دے اتے نبڑ کے جاؤ۔ دنیا دے اتے اگر کسے دے نال زیادتی کیتی، کسے دا حق ماریا یا کسے دا کوئی چیز لئیے، انہوں اتے ہی معاف کراؤ دنیا دے اتے۔ اگر اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر یہ فیصلہ چلا گیا تو اللہ تبارک و تعالیٰ دی ذات نے اگر دنیا دے اتے ایک سنگ والی بکری نے بغیر سنگ والی بکری نو بھی ماریا تو اللہ تبارک و تعالیٰ نے اس بکری نو بھی اس دا حق دلائے گا۔ اس واسطے تھانوں بھی دنیا دے اتے جس طرح سے زندگی بسر کر رہے ہیں، جنہ لوگاں دے نال انہاں دے نال اچھا برتاؤ، انہاں دے نال اگر ظلم و زیادتی کیتی ہے انہاں دے کولوں معافی مانگنے۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں تو دنیا دے اتوں جائیں تو لوگ تینوں دیکھ کے رون کہ او اللہ دا پیارا جا رہا ہے، نہ کہ لوگ اے کہن کہ دفع ہویا اس تو جان چھٹی۔ اس واسطے دنیا دے اتے جس جگہ تے رہو، جنہ لوگاں دے اندر رہو، انہاں لوگاں دے نال اچھا برتاؤ، انہاں دے نال اچھا رویہ، انہاں دے نال اچھا سلوک۔ اور میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ سب نالوں بہترین وہ شخص ہے کہ جنوں ویکھ کے لوگاں دا دل خوش ہو جائے، اور جن دا اچھا اخلاق ہے وہ بہترین شخص ہے۔